درجہ بدرجہ ہویا ہے. جیڑا سب تو پہلا ایمان لیاون والا ہے وہ سب تو زیادہ ایمان اور یقین والا ہے. تسی خود سمجھدار ہو کسی نو ابتدان مننا اوکھا ہوندا ہے، جسلے دوسرا مننے کچھ سوکھا ہو جاندا ہے، جسلے تیسرا مننے پھر کچھ سوکھا ہو جاندا ہے، جسلے چوتھا مننے پھر ہور سوکھا ہو جاندا ہے، جسلے جگ منن لگ پوے پھر اور سوکھا ہو جاندا ہے. سب تو اوکھا کم کلیاں مننا ہے جیڑا صدیق اکبر نے کیتا ہے. آئے ہائے ہائے. میں اپنی مثال دینا، جسلے یہ ہوئی فکر اٹھی اسلے جڑے پہلو لگے سن انہاں دا لگنا بہت اوکھا سی. ہر بندہ سانو تٹھی نظر نال ویکھدا سی کہ پتہ نہیں یہ کی بلان ہے. تے ہن ٹولے دے ٹولے بجے لگے ہوندے نے. اوکھے ویلے کسے دا سنگی بننا بہت اوکھا ہے، سوکھے ویلے دا سنگی بننا بہت سوکھا ہے. اور اصل سنگی وہی ہوندا ہے جڑا اوکھے ویلے بنے. سمجھ آئی کہ نہیں؟ یہ پکیاں گلاں نے. جیڑا اوکھے ویلے کسے نال رہ جاندا ہے وہ پکا سنگی ہوندا ہے، ٹوٹدا نہیں. ٹوٹدا نہیں. تو سید عالم صلی اللہ علیہ وسلم جسے آپ نے اعلان فرمایا ہے اس وقت حضور دے نال لگنا، آقا نو مننا بہت اوکھا سی. لہذا بزرگاں جو فرمایا ہے بیبیاں وچوں سیدہ خدیجہ دے ایمان دے نال دا کوئی نہیں، بچیاں وچوں شاہ علی دے ایمان دے نال دا کوئی نہیں، تے بابیاں وچوں مولا حضرت صدیق دے نال دا کوئی نہیں. کیوں؟ بیبیاں وچوں او کھلوتیاں نے اس لے جویں صحیح بخاری وچ آیا ہے، جویں صحیح بخاری وچ آیا ہے کہ آپ علیہ الصلوۃ والتسلیم جس لئے پہلی ملاقات جبریل دی کر کے آئے نے تے حضور دا جسم شریف کم رہا سی تے گھر تشریف لے آئے نے تے فرماندے نے زملونی زملونی، مینوں چادر پواؤ چادر پواؤ، کپڑے پواؤ. تے اس لیے سیدہ خدیجہ پاک ہوراں آپ علیہ الصلوۃ والتسلیم تے ایمان لے آندے اور آپ نو تسلی دین دی کوشش کی. تسلی دین دی کوشش دا مطلب یہ ہے کہ انہاں اپنے اعتقاد دے مطابق تسلی دین دی کوشش کی، تسلی دتی ہے. ورنہ حضور دے حال دا تے انہاں نو پتہ نہیں سی نا، حضور دے حال دی خبر نہیں سی اندر دی کہ اندر کی. وہ سمجھدیاں سن کہ حضور گھبرا گئے نے تے تسلی دے. اوتھے گھبراؤن دا مسئلہ نہیں سی، وہ مسئلہ ہی اور سی. تو سیدہ خدیجہ پاک اس وقت ورقہ بن نوفل کو آپ نو لے جانا وغیرہ اس لیے آپ نے ایمان لے آندا ہے. بی بی پاک نے گھر دے اندر توجہ، لیکن تھانوں پتہ ہے سمجھدار ہو گھر دے اندر بی بی دا مننا سوکھا ہے. ہوئی تے اپنی بی بی، ہوئی تے اپنی بی بی، گھر والی آخر خاوند نال گزارا کرنا یہ سوکھا ہے. بچے سن مولا علی، بچے دا بھی اتنا دھیان نہیں اگلے کر دے. بچہ جو ہویا یار انہاں دا بھی سوکھا سی مننا، اوکھا کم صدیق اکبر دا سی کیونکہ مرد میدان سن. بی بی گھر میں رہتی ہے، بچے بچے ہی ہیں، ہر بندہ دھیان نہیں کرتا. جی مرضی گل کر کھلوے اگلے نو وٹ نہیں لگتا، گسا نہیں لگتا، گسا وڈیاں دا لگتا ہے.
جسلے صدیق اکبر اعلان کیتا ہے اس لیے بہت اوکھا کام سی، تاں حضور نے جسلے اپنے صحابہ نو فرمایا ہے، جسلے کوئی گل بات ہو گئی ہے کسی صحابی دی حضور صدیق اکبر نال دے حضور نے فرمایا حل تارکون لی صاحبی، حل تارکون لی صاحبی، یار کی گل ہے تسا میرے یار نو میری وجہ نال نہیں چھڈ سکدے؟ تواڈے نال جو بھی کوئی کر کھلوے تسی میں محمد دا منہ ویکھ کے اینو چھڈ دیا کرو کی؟ تانوں پتہ نہیں کہ جسے میں آخیا سی میں محمد اللہ دا رسول ہاں، تسی کہندے سو کوڑا ہے، یہ کہندا سی سچا ہے۔ ہن او دا اے مطلب نہیں کہ ہور کسے نہیں آخیا سچا ہے، اس لیے سیدہ خدیجہ پہلا آخیا سچا ہے، مولا علی سرکار بچے سن انہاں بھی آخیا سچا ہے، لیکن انہاں دے سچے آکھن دی ایڈی حیثیت نہیں سی۔ ہاں جی کیوں کہ وہ گھر والی گھر وچ رہندی ہے، ہاں جی وہ بچے نے تے جس بندے نے دنیا نو ہلایا ہے، جس دی گل نے دنیا نو ہلایا ہے، وہ گل صدیق اکبر دی سی۔ اس واسطے حضور نے فرمایا میں باقیاں ال نہیں ویکھدا، میں اے ال وینا، کیونکہ مرد میدان اس لیے کھلوتا ہے دنیا وچ جس لیے دنیا وچ کسے دے اگے کوئی نہیں سی کھلو سکدا۔ توجہ ہے سونا، بول دے نہیں جی۔ اس حدیث مبارک نو سمجھن واسطے اے ناچیز دے بول انشاءاللہ اے اوکھے تو اوکھی حدیث دے لفظاں نو سوکھا کر دیں۔ تو ایمان والا طبقہ ہن ایمان انہاں دا کیونکہ اعلی ہے، بعد والے دا ایمان ٹھیک ہے، انڈٹھا ایمان بہت ہی انڈٹھا ایمان بہت ہی اعلی ایمان ہے، لیکن سنگیا یہ بھی تے ویکھ انڈٹھیا ایمان لاؤن والے اج میں تسی اسی بیٹھے ہیں، انڈٹھیا ایمان لیاون والے کڈے سوکھے وقت وچ ایمان پہ لیاوندے نے۔ جے یہ ماندے نے جمدیا انہاں دے پیو انہاں دے دادے سارے جمدیا مسلمان نے، یہ جس گھر اکھ کھولدے نے ہر پاسوں کلمے دی آواز آوندی ہے، انہاں نوں کیڑا اوکھا ہے؟ ظلم زیادتی ہوے گا اگر کوئی سمجھے انڈٹھے ایمان لیاون والے حضور دے صحابہ تو ایمان وچ ود گئے، نہیں۔ اللہ وحدہ لا شریک مولا یہ دیکھدا ہے کہ یقین کڈا ہے، اور یقین اس لیے ہوندا ہے پختہ سنگیا جس لیے مخالفت ہوندی، جس لیے ڈر ہوندا ہے، جس لیے خوف ہوندا ہے، تاں تے اللہ نے قرآن وچ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ اللہ سونا فرماندا ہے قسم کھا کے اساں تانوں ضرور ازماواں گے، خوف نال، مال گھٹ کر کے، تکلیفاں بیماریاں دے نال، ہر طرح ازماواں گے، پھر صبر والےاں نوں بشارت دے۔ اور سنگیا قربان جاواں ایتھے فرماندا ہے ازماواں گے تانوں سانوں آزمائش، تانوں سانوں آزمائش کسے وقت زندگی جاوے۔ اور صدیق اکبر دے صحابہ او ایمان والے نے جنہاں نوں ایمان لیاوندیاں ہی آزمائشاں وچ پینا پیندا سی، بلکہ انہاں انہاں دا ایمان ہی سراپا آزمائش تے امتحان سی۔ تینوں سانوں دے کدی آونی ہے، ڈر آنا ہے کدی آنا ہے،
انہاں نوں تے ایمان لیاوندیاں پہلو ہزاراں ڈر، ہزاراں خوف، ہزاراں امتحان اکھاں دے سامنے دسدے سن تے پھر بھی آندے سن ویکھی جائے گی من لینے ہے او بول دے نہیں۔ ہن پتہ لگا کیوں صحابہ دے نال دا ایمان نہیں ہو سکدا، تا کر کے قدرت والے نے قرآن وچ ونڈ کیتی۔ اللہ سونا فرماندا ہے ایک صحابہ نے جنہ فتح مکہ تو پہلو اسلام لیا ہے، کون ہے جنہ فتح مکہ تو بعد اسلام لیا ہے؟ رب فرماندا ہے دونوں برابر نہیں، جڑے فتح مکہ تو پہلو اسلام لیا والے نے انہاں دے درجے اعلی نے۔ وہ کیوں اعلی نے دسو؟ اعظم و درجہ، اللہ فرماندا ہے اعظم و درجہ، انہاں دے درجے وڈے نے۔ کیوں وڈے نے؟ فتح مکہ تو بعد وڈی اڑ، وڈی رکاوٹ، وڈی دشمنی عرب دے علاقے چ ٹوٹ گئی سی۔ مکے والے مشرک سن، انہاں دی سرداری سی، ام القراج رہندے سن، وڈے شہر دنیا وچ رہندے سن، وڈی سلطنت انہاں دی سی عرب دے علاقے چ۔ جدوں یہ ٹوٹ گئی اگا دشمنی نہ رہے، جدوں نہ رہے پھر فوجاں در فوجاں بھجیاں ہوندیاں سن۔ اللہ نے فرمایا فوجاں در فوجیاں لگیاں ہوندیاں نے، ہاں جی یہ لگیاں ہوندیاں نے، لیکن جس ویلے فتح مکہ نہیں سی ہویا اس لیے فوجاں نہیں سناوندیاں، اس لیے پھر اکو دکا ہی آوندا سی۔ بول دے نہیں جی؟ ہاں اس لیے تے اے ہن پھر سب تو پہلے ایمان لیاون والے انہاں دا ایمان اعلی، یقین اعلی، انہاں دے نال دا ایمان کوئی نہیں۔ سنگیا او 40 بندے جڑے عمر نے 40 پورے کیتے سن، جنہاں دے اندر حضرت بلال بھی شامل نے، حضرت بلال بھی شامل نے۔ یہ 40 بندے مومن جڑے ہوئے نے انہاں دے نال دا ایمان کوئی نہیں سی، یہ اعلی لوگ سن، یقین انہاں دا اعلی، ایمان اعلی ہے۔ اس لیے حضور نو منن والے نے جس لے جگ منن والا نہیں۔ بول دے نہیں؟ کوئی منن والا نہیں، مننا جان جو کھوج پاؤنی سی، سوکھا مننا ہو رہے۔ عزیزان گرامی عرض کر رہے ہیں کہ سب تو افضل اور اعلی ایمان کنہاں دا ہے؟ صحابہ دا۔ پھر سارے صحابہ ایک نہیں، او صحابہ جیڑے فتح مکہ، دو قول نے، فتح مکہ یا حدیبیہ۔ صحابہ فرماندے نے اسا حدیبیہ نو فتح شمار کر دے سن، ساڈے نزدیک فرمایا فتح ہوئی۔ دو قول نے، بھاویں فتح مکہ ہوئے بھاویں حدیبیہ ہوئے، اس تو پہلا ایمان لیاون والے وہ اعلی ایمان والے سن۔ کیوں؟ اس لیے ایمان لیاونا اوکھا سی۔ جنہ ایمان لیاونا اوکھا ہوئے، مشکل ہوئے، اونا ایمان دا درجہ اعلی ہوتا ہے، اونا ایمان دا درجہ افضل ہوتا ہے۔ تو حضرت سیدنا صدیق اکبر دے ایمان دے نال دا ایمان اس واسطے نہیں کہ انہوں نے اس لئے ایمان لیاوندا ہے جس لئے ساری دنیا وچ ایمان لیاونا سب تو اوکھا کام سی۔ اور اے ہوئی مطلب ہے اس صحیح حدیث دا جڑا حضور نے خود دسیا ہے، اللہ اکبر و کبیرہ۔ حدیثاں پڑھنیاں سوکھیاں نے، سمجھنا بہت اوکھا ہوتا ہے۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مختلف حدیثاں میں جایا، حضور نے فرمایا میرے ایمان نو
میرے انو حدیث میزان کہندے نے، حدیث میزان ترکڑی دی حدیث، حضور دے سامنے منظر ظاہر کیتا اللہ نے ترکڑی دا ترازو دا، حضور نے دیکھیا دکھایا گیا ایمان دے وزن کرن دی ترکڑی وکھائی گئی تے سامنے ایمان تول کے وکھائے گئے تے حضور نے او دا منظر پھر سانو بیان فرمایا ہے۔ حضور نے فرمایا ایمان تولیا گیا ہے خدائی دے نال، میں محمد دا میرا ایمان ود گیا ہے سب نالوں، پھر ایمان تولیا گیا ہے صدیق اکبر دا، او دا ایمان پھر ساریاں تو ود گیا ہے۔ حضور دی امت دے اندر حضرت صدیق اکبر دا ایمان تائیں وڈا نکلیا سی، تائیں بھارا نکلیا سی، تائیں بھارا نکلیا سی، تائیں وزنی نکلیا سی کہ حضرت صدیق اکبر جڑے حال وچ ایمان لیاندا ہے کسے بھی نہیں لیاندا۔ ظالم ہوئے گا وہ بندہ جڑا آکھے حضرت خدیجۃ الکبریٰ پہلا ایمان لے آندا نے لہذا انہاں دا ایمان آل ہے، مولا علی پہلا ایمان لے آندا ہے بچے سن انہاں دا ایمان آل ہے۔ سنگیا پہلو ہی ونڈ کر بیٹھا وا، دس بیٹھا وا، گھر والی دا مننا سوکھا ہے، بچے دا مننا بھی سوکھا ہے، کوئی او دے ال دھیان کردا ہی نہیں، جے غلط گلاں بھی کر جاوے تے تا وی اگلے آندے نے ہویا تے بچہ پتہ نہیں کی پیا آکھدا ہے۔ ہمیشہ اوکھی گل وڈے دی ہوندی ہے، وڈے دی گل دی اہمیت ہوندی ہے۔ حضرت صدیق اکبر نے جدو ایمان لے آندا ہے امتحان انہاں تے پے نے، نہ سیدہ خدیجہ دے پے نے، نہ مولا علی دے پے نے، صدیق اکبر دے امتحان پے نے، سختیاں انہاں تے آئیاں نے۔ تا مدینے دے تاجدار نے فرمایا میری امت ساری دا ایمان ایک پاسے رکھیا گیا ہے، ابو بکر دا ایک منے رکھیا گیا ہے، ابو بکر دا ایمان ود گیا ہے۔ لیکن اتنے ایک نقطہ سمجھا دوا ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ وہ نقطہ ہے وہ آخرت دی ترکڑی، غیب دی ترکڑی، ترازو جنوں آکھدے نے او دا تے اس جہان دے ترازو دا فرق ہے۔ سمجھاواں نقطہ پہلی بار ہی سنو گے ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ وہ قیامت والے دن بھی تے عمل تلنے نا کہ نہیں تلنے، اوتھے بھی وٹا ہے، کنڈے وٹے اوتھے بھی ہیں، ترازو اوتھے بھی ہے، توجہ ترازو ایتھے بھی ہے۔ ایک غیب والا اعمال تولن والا، ایمان تولن والا جڑا ترازو ہے نا او دے تے اس جہان دے ترازو وچ فرق ہے کہ ایتھے جیڑی شے وزنی ہوندی ہے نا او دا پلڑا تھلے بہ جاندا ہے، ایویں جیڑا پاسا بھارا ہوئے او تے ہولا اتاں چکیا جاندا ہے۔ اس جہان دے تے او غیب ایمان تے عمل دے ترازو دا نظام اس تو وکھرا ہے۔ اوتھے جیڑا بھارا ہونا ہے نا اونے اتاں ہو جانا ہے تے جیڑا ہونا ہولا اونے تھلے بہ جانا ہے۔ یہ کیوں رب نے نظام بدلیا ہے؟ اس واسطے بدلیا ہے ہائے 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 تاکہ ایمان تے نیک عمل تھلے ہون تے اے نیک عملاں دی بے ادبی، ایمان دی بے ادبی ہے، لہذا اینو اچا رکھو تے ذہن چ پا دیو جیڑا اچا ہے اے ہوئی بھارا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حضور خواجہ محمد شفیع چشتی صاحب، آستانہ عالیہ مہرآباد شریف، آستانہ عالیہ مہرآباد شریف۔ توجہ ہے نہیں سمجھ آئی گل دی؟ اور سونے رب دی بارگاہ وچ ہائے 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 دس او دے سجنا دی قدر کنی ہے جنہاں دے ایمان تے عمل دی قدر ہے کہ انہاں بھی گوارا نہیں کہ پلہ تھلے پوے۔ کیوں؟
نہ انچا کرو اینو اچا کر کے تے پھر آکھو یہ ہوئی پارا ہے. وہ بول دے نہیں. اور یہ ایک ہور راز بھی ہے نا کی ہور راز بھی ہے کہ جہنم تھلے اہل کفر تھلے جان گے جنت اتے اہل جنت اتے جان گے. تا کر کے ادھر دیکھ جڑے ہوندے نے اہل کفر اہل ضلالت اور جہالت انہاں دے خیالات ہمیشہ تھلے رہندے نے زمین نال. اور جڑے ہوندے نے اہل ایمان ہاں جی اہل ایمان اور اہل شان انہاں دے ہمیشہ خیالات اسماناں تے اوتے رہندے نے. انہاں دے خیالات بلند آندے نہیں یہ پست خیالات رکھدا ہے نیویں رکھدا ہے خیال وہ اونچے خیال والا بندہ ہے. معلوم ہویا اہل ایمان اہل ایقان انہاں واسطے جویں اللہ نے جنت اونچے اوتے بنائی ہے فضیلتاں اونچے بلندیاں نال لبدیاں نے اسی طرح اللہ تعالی نے اعمال تے ایمان دے تولن وچ پلڑا جڑا ہے نیکاں دا تے نیکی دا انہوں ہمیشہ اچا ہی رکھیا ہے. بول دے نہیں جی. تا کر کے ساڈا کلندر اقبال بھی جدے دس بولدا ہے نا وہ کہندا ہے ویکھ جڑے کافر ہوندے نے اے ہوندے نے گرجاں گدھاں گدھ جان دے گرج جان دے ساری سرہ کے جاندے نے گج وہ گج گرد ہے گدھ تے کرگس فارسی جاندے نے. وہ کہندا جنی بھی اتے جاوے او دا خیال ہیٹھاں ہی رہندا ہے تے جیڑا باز ہوندا ہے اے ہیٹھاں بھی بیٹھا ہوے تے خیال اونچا ہی رکھدا ہے. ہائے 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 او بول دے نہیں. ساڈا اقبال فرماندا ہے پرواز ہے دونوں کی اسی ایک فضا میں پرواز ہے دونوں کی اسی ایک فضا میں کرگس کا جہاں اور ہے شاہی کا جہاں اور. آندا ہے اڈ دے کوئی فضا وچ نے پر خیالاں دا فرق ہے. ایک دے خیال تھلے مردار لبدے نے دوسرے دے خیال رب غفار لبدے نے. مومن دے کافر دا ہی فرق ہوندا ہے. کافر دنیا ہی لبدیاں مر جاندا ہے مومن رب نو ہی لبدیاں مر جاندا. آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر دا ایمان تولیا گیا ہے ساریاں دے نال ود گیا ابو بکر دا ایمان. حضور نے ظلم نہیں کیتا حضور غلط بیانی نہیں فرمائی. حق کے عین حق کے عقل حکمت بھی یہ ہوئی آخری ہے تو اپنے جہان نظر فرماوے گا تیرا بھی دل فیصلہ کرے گا. جڑا اوکھے ویلے تیرے نال کھلوے گا او تیرا یار غار ہوے گا تیرا سچا دلدار ہوے گا. تو بھی اصل اونوں ہی اپنا یار سمجھے گا جڑا سوکھے ویلے آوے جدے تے دکھ مصیبتاں تکلیفاں اونج نہ آون او تو دوسرے درجے وچ رکھے گا اونوں پچھلے درجے دا یار سمجھے گا اگلے درجے دا اونوں ہی سمجھنا ہی. او سنگیا صدیق اکبر اگلے درجے دے یار نے یار غار نے. تا کر کے حضرت امام زین العابدین حسین پاک دے پتر تو پوچھا گیا دسو ابو بکر عمر دا مقام حضور دی بارگاہ وچ کی سی فرمایا اوہی سی جڑا اج قبراں وچ ویکھدے جے پئے.
توجہ ہے، یہ امام زین العابدین دا فرمان ہے اور صحیح سند نال انہاں تو ثابت ہے. ہاں جی ایویں چھوٹی موٹی کتاباں دے حوالے نہیں، سند صحیح نال امام زین العابدین تو ثابت ہے. آپ تو پوچھا گیا ابو بکر عمر دا مقام کی ہے حضور دی بارگاہ؟ فرمایا جڑا ہن ویکھدے ہو ایہی ہور کی. بول دے نہیں جی. اور سنو لوگ جی مرضی سمجھن، اوتھے اللہ تعالی نے جدو دفنوایا نا تو پتہ کیویں دفنے نے؟ انج نہیں دفنے بھئی تسی سمجھو سجیوں ابو بکر دے کھبیوں نہ، انج دفنے نے. او دفنان دے وچ ہی شان ظاہر ہو گئی، مقام تے مرتبے دا پتہ لگ گیا دفنان وچ. کیونکہ جس لے دفنایا جاندا ہے اس لے رکھیا جاندا ہے سجے پاسے، منہ کیتا جاندا ہے میت دا قبلے نو، پاسے بھرنے رکھیا جاندا ہے. سیدھا رکھدے نے کئی لوگ، سیدھا خلاف سنت. سنت ہے اینج منے رکھنا. وہ جڑی سامی بناندے نے، سامی والے پاسے کنڈ لا دیندے نے تے مغرب والے پاسے منہ اینج پاسے بھرنے. ٹھیک حضور سرکار نو ایویں رکھیا گیا. پھر صدیق اکبر دی واری آئی، وہ حضور سرکار دی کنڈ شریف والے پاسے ایک دو گٹھاں ہیٹھاں، کنڈ شریف والے پاسوں ایک دو گٹھاں ہیٹھاں، پھر انہاں دا رخ شریف، انہاں دا رخ شریف حضور دی کنڈ والے پاسے. ہائے ہائے ہائے، تاکہ عاشق اپنے محبوب دا دیدار ہی کرتا رہے. توجہ ہے، دیدار تے ہے ہی ہے، یہ رکھن وچ بھی دیدار ہوندا جاوے. پھر حضرت عمر دی واری آئیے، انہاں نو حضرت صدیق اکبر دے پیچھے دو گیٹ ہیٹھاں کر کے، دو گیٹ ہیٹھاں. میرے کول کتاباں اوتھے نے، میں لے نہیں آندیاں، نہیں تے تانوں دکھاندا قبراں دا نقشہ بنیا اماماں جڑا بنایا ہے. ہاں جی، تو او پیچھے پھر لیٹے نے. انہاں دا منہ شریف حضرت صدیق اکبر دی کنڈ والے پاسے، ابو بکر دا منہ شریف رسول اکرم والے پاسے، رسول اکرم سرکار دا رخ شریف قبلے والے پاسے، حضرت صدیق اکبر دا رخ نبی پاک والے پاسے، حضرت فاروق اعظم دا رخ حضرت صدیق دے پاسے. لیکن دو دو گٹھاں دا فرق ہے، ہیٹھاں رکھتے گئے نے. کیوں؟ تاکہ اگر برابر رکھیے تو بے ادبی ہے. حضور دے برابر صدیق نہیں رکھ سکتے، صدیق دے برابر عمر نہیں رکھ سکتے، کدھر بے ادبی نہ ہو جاوے. اور معلوم ہویا جنہ قبر رکھن چ ایڈے ادب دا لحاظ رکھیا وہی سنی نے. ایڈے ادباں دا لحاظ، ایڈی بریک گلاں دا لحاظ سنی ہی رکھ سکدا ہے. دوجے تے آندے نے کی ہوندا خیر میر یا کچھ بھی نہیں ہوندا. او بول دے نہیں. خیر اس دے اوتے جھٹ لاونا اس واسطے ضروری سی کہ ایمان بالغیب انڈٹھیا ایمان سمجھ کے اج والیاں دا تے ودا نہ بیٹھ دے اساں انہاں یاراں تو. کیوں جی آکھے جی اساں انڈٹھیاں لیندا ہے، بعض حدیثاں وچ بھی آیا ہے، لیکن او دا مطلب اے ہوئی ہے انڈٹھیا ایمان حضور نے دسنا سی اے بہت اچھا حال ہے، لیکن اے دے وچ جڑا یقین ہوندا ہے نا او اس یقین دے نال دا نہیں ہو سکدا جڑا حضور نو ویکھ کے اس لے لیاندا ہے جس لے کوئی نہیں سی لیاون والا. بول دے نہیں جی. فرمایا عاشق سوئی حقیقی جیڑا ہویا عاشق سوئی حقیقی جیڑا قتل مشوق دے مننے
نہ چھوڑے یارا مکھ نہ موڑے چھوڑے عشق نہ چھوڑے یارا مکھ نہ موڑے پیاسے تلواروں کھنے کوئی گل نہیں اگر سلطان باہو سرکار دے شیر مبارک دے اندر انہاں دے عقیدے دے مطابق ناچیز کہہ دے وے سچا عشق اور صدیق اکبر عقیدہ ہوئی سی او تے پھر اس لئے حال کوئی بنیا ہے شان حسین بیان کردیا انہیں فرما دیتا ہے جے شان صدیق بیان کرنی ہوندی تے آپ نے ہوئی کہنا سی سچا عشق او صدیق اکبر دا سچا عشق اور صدیق اکبر دا سر دے ہر شے دے راز نہ بھنے استاد العلماء مفتی فضل احمد چشتی صاحب